إن في ذلك لآيات لكل صبار شكور اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات اکائی تنہائی بادشاہی تے شہنشاہی تے ہر قسم دی وڈیائی اللہ رب العالمین اللہ احکم الحاکمین دی ذات واسطے جو ساری کائنات کلہ ہی خالق کے مالک کے رازق کے داتا گنج بخشے رنج بخشے غریب نواز بخش عالم کائنات ذرے ذرے دا تصغیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب بحبل الورید لجزا صفات کمالات کے اندر کوئی شریک نہیں ازل تو کلا ابد تک کلا رہے گا قیامت والے دن کلے اس حکمران کی حکمرانی ہوئے گی درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام المجاہدین شفیع المظلمین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات واسطے صاحبوں ساتھیوں امیر بھائیوں میری آواز کو سننے والی میری معزز ذات صالحہ عزت مآب میری اسلامی روحانی ماؤں بہنوں اور بیٹیوں اہل علم کا کہنا ہے کہ ایمان کے دو حصے ایک حصے کا نام صبر ہے اور دوسرے حصے کا نام شکر یعنی کہ ایک آدمی کسی مصیبت تکلیف پریشانی ہوتے مقدمے ہوتے بیماری ہوتے صبر کرتا ہے وہ ہے صابر انتہا درجے کا صبر کرنے والا وہ صابر ہے پھر وہ ادا ایمان ہے اور دوسرا وہ آدمی جنہوں اللہ پاک کسی نعمت عظمیٰ دے نال نوازے کوٹھی دیتے ہیں بنگلہ دیتے ہیں نوکر چاکر دیتے ہیں نفع والا علم عطا فرماتے ہیں نیک اولاد عطا فرماتے ہیں تو اس دے اتے اللہ پاک کا شکر ادا کر انتہا درجے دا صبر
امام مسلم رحمت اللہ علیہ نے صحیح مسلم کے اندر حدیث آتی ہے، فرمایا مومن آدمی ہے، مومن آدمی وہ معاملہ بھی عجیب معاملہ ہے۔ مومن تو علاوہ اور کسی نے لائق نہیں۔ مومن آدمی کو مصیبت ہوتی ہے، تکلیف ہوتی ہے، پریشانی ہوتی ہے، بیماری مقدمہ آ جاتا ہے، وہ ضرورت صبر کرتا ہے۔ فرمایا وہ صبر کرنا بھی اللہ کے ہاں باعث رحمت ہوتا ہے اور باعث اجر و ثواب ہوتا ہے۔ فرمایا مومن آدمی کو کوئی خوشی ملتی ہے، نعمت عظمی ملتی ہے، نیک اولاد ملتی ہے، کوٹھی بنگلے ملتے ہیں، اس دے اللہ کا شکر ادا کرتا ہے، چاہتا پھرتا اللہ کی حمدہ، اس کی تعریفاں، اس کی بڑائی، اس کی بڑائی بیان کرتا ہے۔ فرمایا وہ شکر کرنا بھی اللہ کے ہاں باعث رحمت ہوتا ہے اور باعث اجر و ثواب بن جاتا ہے۔ ایتھے میں دو حدیثاں صبر اور شکر کے اوتے اس بات میں اپنی مواجہ کرنے واسطے کے بات میں قرآن سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ کے شاگرد نے عطا بن رباح رحمت اللہ علیہ، صحیح بخاری کی حدیث، سیدنا عبداللہ بن عباس اپنے شاگرد عطا بن رباح ہوتے ہیں تو یار میں تمہیں ایک جنتی عورت نہ بہاں، جنتی خاتون نہ بہاں، فرمایا بہاؤ، فرمایا آج میری سیاہ رنگ دی عورت ہے، خاتون ہے، کالے رنگ دی، یہ عورت جنتی ہے۔ عطا بن رباح رحمت اللہ علیہ کوئی دل سادہ تھے، عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ یہ عورت کیویں جلدی ہے؟ آندے نے ایک دن پیارے نبی امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی عدالت کے اندر، خدمت کے اندر یہ عورت حاضر ہوئی۔ یہاں بھی اللہ کے نبی جی مینوں مرگی کا دورہ پیندا ہے کہ اللہ دے کولوں میری عافیت واسطے، میری صحت واسطے، میری تندرستی واسطے اللہ دے کولوں دعا کر۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اس سیاہ رنگ عورت کو کی کیا؟ فرمایا اگر مرگی دے دورے تے صبر کرے گی تے اے دا بدلہ جنت ہے۔ جنت ہر بندہ حدیث ہے، ہر بندہ لالچی، نمازی ہے نہیں نمازی، جنت کا حدیث ہے، جنت کا لالچی مومن سوچتی ہے کہ ایک پاسے انبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی زبان کے اندر جنت کی بشارت مل رہی، جنت کی خوشخبری مل گئی ہے کہ دیور کے اندر بیماری سے صبر کرنے کی وجہ کہ دوسرے بدلے عافیت صحت عافیت کی دعا نبی علیہ السلام کرم صحت ملے گی، ہو سکتا جنت ملے یا نہ ملے۔ آندھی کی ہے آندھی اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم میں بیماری دے اوتے صبر کراں گی تے بدلہ جنت لاں گی، لیکن پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم اللہ دے کو اینی دعا ضرور کرو، اللہ دے کے التجا کرو، اللہ دے کے ترلا ضرور مارو کہ جدوں مینوں بیماری دا مرگی دا دورہ پیندا ہے میرا چہرہ برہنا نہ ہوئے، میرا چہرہ نہیں برہنا ہوئے، میرا چہرہ برہنا نہ ہوئے، یہ دعا کر دو تے نبی علیہ الصلوۃ والسلام نے بولے چہرہ
شفاعت کا بدلہ مومن جنت. دوسری احادیث ابو داؤد کی سنانا چاہنا وا. حدیث دے راوی سیدنا ابو موسیٰ اشعری کیا رضی اللہ تعالی عنہ نے اللہ دے ملائکہ اللہ دے فرشتے جدوں مومن بندے دے بچے دی روح نو قبض کرتے اللہ دے فرشتے ملائکہ جنہاں دی ڈیوٹی ہے انساناں دی روح قبض کرانی وہ آندے نے مومن بندے دے بچے دی روح نو قبض کرتے نے تے جدوں اللہ دے کول جاندے نے اللہ پاک ہر چیز جانن دے باوجود اپنے ملائکہ نو اپنے فرشتیاں نو پوچھتے نے اے میرے ملائکہ اے میرے فرشتیوں کتھوں آئے ہو کتھوں آئے ہم نے اللہ دی کاٹا بنا آدمی مومن ہے وہ دے بچے دی روح نو قبض کر کے آیا. اللہ تیرے تساں میرے مومن بندے دے بچے میرے مومن بندے دے جگر گوشے دی روح نو قبض کیتا ہے. تے فرشتے بھی آندے نے ہاں اللہ جی اساں تہاڈے مومن بندے دے جگر گوشے دی روح نو قبض کیتا ہے. اللہ پاک فرماندے نے اے میرے ملائکہ اے میرے فرشتیو جدوں تساں میرے مومن بندے دے بچے دی روح نو قبض کیتا روح نو جو قبض کیتا تے میرا مومن بندہ کس حال دے اندر سی کی اودی کیفیت سی کی کردا سی تے اللہ دے ملائکہ اللہ دے فرشتے آندے نے اللہ جی جدوں اس دے بچے دی او دے جگر گوشے دی روح نو اساں قبض کیتا تو انا للہ و انا الیہ راجعون پڑھ رہا سی تاڑی حمد بیان کر رہا سی تاڑی تعریف بیان کردا ہے شکر تے کلمات پڑھ رہا سی تے اللہ پاک ملائکہ نو فرشتیاں نو آندے نے اے میرے فرشتیو اس بات اُتے گواہ ہو جو اس بات اُتے گواہ ہو جو بندے اس بندے دا محل جنت دے اندر بنا دو تو اس محل دا نام ہی بیت الحمد رکھ دو. بندہ کتے مومن دنیا دے اُتے ویدے محل جنت دے اندر بن گیا کس وجہ تو بچے دی فوتی دے اُتے شکر دے کلمے پڑھ رہا ہے اللہ کے حمدہ اور اللہ کی تعریفاں کرن دی عوض دے اندر محل جنت دے اندر رکھیا تے محل دا نام ہی بیت الحمد رکھ دیتا. میری تعریف کرنے والا میں آج دے خطبہ جمعہ المبارک دے اندر کی کہتا ہے میں اس میاں علی بنگلے دے قریب اس گاؤں دے اندر آج دے خطبہ جمعہ المبارک دے اندر ایک پیغام دینا چاہنا وا. لفظ شکر دی اہمیت اور اس دی فضیلت اور اس دے فائدے بیان کر کے اپنی گزارشات کو ختم کرنے کی کوشش کراں گا. میں بڑے محبت اور پیار دے نال چند باتاں کتاب و سنت دی روشنی دے اندر بیان کرنا چاہنا وا. بات سمجھ آ رہی ہے کیونکہ ماضی قریب محدث حافظ عبد المنان نور پوری رحمت اللہ علیہ شاگرد آپ دے شاگرد ہون دے ناطے تے پاٹے پلے کچھ پا کے جانا تے اپنے اللہ دے کولوں کچھ لے کے جانا. بات بیان کرنا چاہنا وا شکر دی اہمیت اور فضیلت بھی ہے. پیارے نبی میرے تیرے آقا نے رہبر تے رہنما جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ رب العالمین نے اگے بڑیاں دعاواں تے بڑیاں التجاماں مختصر حدیثاں دے اندر آندیاں نے لیکن نبی علیہ الصلوۃ والسلام اپنی زبان مبارک دے اندر ایک کلمات بھی ادا کرتے ہوندے سن. رب انی لک شکارن اے اللہ مینوں شکر کرن والا بندہ بنا. کون وصی کرے نبیوں دے سردار امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے کے دعاواں کرتے سن. رب انی لک شکارن لک ذکارن لک رحابن اے اللہ مینوں شکر کرن والا تے مینوں ذکر کرن والا تے مینوں اپنے کولوں ڈرن والا بندہ بنا. ذکر کرنا ہے تو ذکر کر کے اے فخر نہیں کرنا بے تکبر نہیں کرنا کہ میں بڑا ذکر کرنے والا باقی اللہ دا شکر ادا کرنا ہے کہ جس مالک نے تینوں ذکر کرنے والی زبان عطا فرمائی. یہ نہیں کہنا کہ میں بڑا ذکر کرنا باقی اللہ دے کولوں ڈرنا ہے اللہ دا ڈر اللہ دا شکر ادا کرنا
ڈرنا کدے کو ہے؟ اللہ دے کولو، اللہ تو علاوہ کسی کو ڈرنا کہ شجر دے کولو، کہ حجر دے کولو، کہ زندہ دے، کہ مردہ دے کولو نہیں ڈرنا، باقی ڈرنا دے رب العالمین دے کولو ڈرنا ہے۔ یہ تے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے اگے ترلا تے منتا مارتے ہیں کہ مینوں شکر کرنے والا تے مینوں ذکر کرنے والا تے اپنے کولوں ڈرن والا بندہ بنا۔ اگے حدیث ابو داؤد ترمذی دی سنانا چاہنا وا، اللہ دے نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے بڑے ہی جلیل القدر صحابی سیدنا معاذ بن جبل کیا رضی اللہ تعالیٰ عنہ این کر کے اپنے نبی علیہ السلام معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ دے اندر ہاتھ پایا، این کر کے ہاتھ پڑیا ہوا، ہاتھ دے اندر ہاتھ پا کے کی کہہ رہے ہیں، یا معاذ واللہ انی احبک واللہ انی احبک، اے معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ اللہ دی قسم میں ڈاڑے نہ بڑی محبت کرنا۔ سبحان اللہ، کنی کیسی مگر کیسی محبت انداز ہے، اللہ دی قسم ہی نبی علیہ السلام کھا رہے ہیں تے ہاتھ دے اندر ہاتھ بھی پایا ہے، فرمایا یا معاذ واللہ انی احبک واللہ انی احبک، معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ میں ڈاڑے نہ بڑی محبت کرنا وا، فقال انی اوصیک یا معاذ، اے معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ میں تمہیں ایک وصیت تے ایک نصیحت کرنا چاہنا، ایک وصیت ایک نصیحت کرنا چاہنا۔ وصیت نصیحت دی ہے، فرمایا لا تدعن فی دبر کل صلاۃ تقولوا، تسی ہر نماز تو بعد ایک کلمات ضرور پڑھنے نے، پڑھتے ہو رب انی علی ذکرک و شکرک و حسن عبادتک، کیا معنی کیا مفہوم؟ اللہ اپنے ذکر دے نال تے اپنے شکر دے نال میری خوبصورت عبادت دے اندر مدد فرما۔ دعا نماز پڑھی ہے تے اللہ دے کول ذکر تے شکر منگیا، یہ کون مانگ رہے ہیں؟ ہنسی کڑی ہنسی نے تینوں تے مینوں پیغام دیتا ہے، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کیسی تربیت فرمائی۔ نماز پڑھی ہے تے یہ نہیں کہنا میں بڑا نمازی ہوں، باقی اللہ دے اگے آج بھی انتصاری دے نال کرنا مار، اللہ اپنے ذکر دے نال اپنے شکر دے نال میری خوبصورت عبادت دے اندر مدد فرما۔ نماز پڑھیے، قربانی کریے، جہاد کریے، قتال کریے، تبلیغ کریے، وعظ و نصیحت کریے، لیکن کدے واسطے کرنی ہے؟ اللہ دی واسطے، اللہ دی خوشنودی واسطے، اللہ دی رضا واسطے۔ سارے دینی اعمال جڑے نے نیک عمل جننے مرضی کرو، لیکن عمل دے اوتے نبی علیہ السلام دی مہر ہونی چاہیے، مہر نبی دی تے خوشبو دی سنت، خوشبو سنت دی خوشبو ہونی چاہیے۔ اے نبی علیہ السلام دے عمل تو علاوہ اور کوئی عمل اسی کرن نہیں تیار ہے، اسی منن تے بھی تیار نہیں۔ میں نبی علیہ السلام ایک نبی علیہ السلام خود شکر دی دعا کر رہے ہیں، دوسرا صحابی معاذ بن جبل نو تے امت نو دسیا کہ نماز پڑھ کے اللہ دا شکر ادا کرنا ہے، اللہ دا شکر ادا کرنا ہے۔ ہن اسی بے شمار لاتا دردان نعمتاں کھا رہے ہیں، کیا اسی بھی اللہ کا شکر ادا کر رہے ہیں؟ شکر اللہ کا شکر نہیں ادا کرتے۔ آج کل شکری کے بڑے کلمات ہیں، اس واسطے میں شکر دی اہمیت اور فضیلت دے اس بات کو بیان کرنا چاہتا ہوں۔ اللہ پاک نے مینوں تینوں بے شمار نعمتاں عطا فرمائی، رمضان دے اندر کتنی نعمتاں تے غیر رمضان دے اندر بھی کھاد نہیں تے سوندے ہو، بڑیاں نعمتاں نے تے اللہ پاک حضرت انسان تینوں مینوں مخاطب نے۔ اللہ کی کہندے نے اللہ الذی خلق السماوات والارض، اللہ کی ذات ہے جس نے زمین تے آسمان بنائے کدے واسطے؟ او حضرت انسان تیرے واسطے، زمین تے آسمان بنائے نے تیرے واسطے۔ وانزل من السماء ماء، اللہ دا قرآنی سورت دا نام سورت ابراہیم ہے۔ اللہ پاک فرماندے نے میں آسمان دے اوپر
پھل پکاندے پکدے نے کدے واسطے بارش نہ پکدے نے تے کنا واسطے تہاڈے واسطے انساناں واسطے وسخر لکم الفلک لتجری فی البحر بأمرہ وسخر لکم الانہار اللہ نے میں تہاڈے واسطے کشتیاں بنائیاں نے وہ سمندر دے اندر چلدیاں نے بے امرہ اللہ دے حکم نال وسخر لکم الانہار اللہ پاک نے میں تہاڈے واسطے سمندراں دے اندروں کو نہراں کڈیاں نے وسخر لکم الشمس والقمر دائبین وسخر لکم اللیل والنہار اللہ پاک فرماندے میں تہاڈے واسطے چاند تے سورج بنائے نے دائبین مسلسل چلدے نے کیدا حکم نہ چاہتے کبھی لیٹ ہوئے اسی تے فرض نماز بھی اگے اکثریت لیٹ ہو جاتی نیکی دے کاماں دے اندر اکثریت لیٹ ہو جاندے ہیں لیکن چاند تے سورج تیرے میرے واسطے بنے نے اللہ دے امر تے حکم نہ چاہتے نے کبھی لیٹ نہیں ہوئے وسخر لکم اللیل والنہار اللہ پاک نے میں تہاڈے واسطے رات تے دن بنائے نے رات بھی تہاڈے واسطے تے دن بھی تہاڈے واسطے اگے کی فرمایا آتاکم من کل ما سألتموہ وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا اللہ پاک نے ہر وہ نعمت تانوں عطا کیتی ہے جنہاں تساں سوال کیتا سی کہ وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا اللہ نے اگر تسی میریاں نعمتاں گننا چاہو تے گن سکدے نہیں نعمتاں در گنو صبح تو لاکے شام تک 8 دن 10 دن مہینہ گنو اللہ دیاں نعمتاں نہیں گن سکدے اللہ پاک نے انہاں نعمتاں عطا فرمائیاں نے ان الانسان لظلم کفار اللہ پاک نے انسان جڑا ظالم ہے تے ناشکر ہے ظالم ہے تے ناشکر ہے انہاں نعمتاں کھا کے پھر بھی اللہ دا شکر ادا کرتا وہ کھانا کھانے ہیں پینے کے لیے کھانے کے درمیان ہی شکریاں ہو رہی ہیں مہنگائی بڑی ہے کہ وہ 500 روپے پوچھو ایسا بزرگوں اج تو 40-50 سال میری چلو ماشاء اللہ میں بھی گزر گئی ہوں بس اگر 40-50 سال پیچھے جو جب غمی دے اتر تے خوشیاں نظر بھی ایک پلیٹ دے اندر چاول کھا لے دونے میٹھے چاول کھا کے ایسے کر کے ہاتھ ساگ کرتے اللہ کا شکر ادا کرتے تو ہوں کھان واسطے تھوڑے کو اینے کانٹے نے تھوڑے کو بندے یہ نہیں پتا لگتا ہوٹل چڑھ کے کھانے دینے وہ تو شکر ادا کرتے سو ہوں شکری بڑی ہے ہوں شکری بڑی ہے صبح تو لا کے میرے جی اینے کو کپڑے نے اینیاں کو جتیاں نے پھر بھی یہی راجدے نہیں تو مہنگائی کنے کی اصحاب مہنگائی بڑی ہے کبھی کوئی بندہ نہیں آتے گا مولویاں تو علاوہ کہ بے حیائی بڑی ہے بے حیائی بڑی ہے مہنگائی میں نعمت مل جاوے تے اللہ دا شکر ادا کرو کیوں میرا شکر ادا کرو نہ میرے کر کی کرو اللہ دا شکر ادا کرو انہاں نعمتاں کھا رہے ہو تے صاحب دل بڑی ہی پیاری ترجمانی کرتا ہے اندر تاریاں دے بازے نیچے راگ تیرے واسطے مینوں نہیں پتہ اس جاپی ہے یا اردو ہے مینوں ذرا کے بھائی نے کہا تو میں آ گیا ہوں پر میں اپنی بولی کے اندر جو چند باتاں جڑیاں بیان کراں تاریاں دے بالدنی چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے سبحان اللہ امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھاگا تیار تیرے واسطے مجھاں دودھ دینیاں سفید تیرے واسطے مکھیاں بناؤندیاں نی شہد تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دے لال یا رسول تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دے لال یا رسول تیرے واسطے کروڑا نالو چنگائی اربا خربا نالو چنگائی انسان کی کردار دا پھر تم بندیا اس دا شکر نہیں گزارتا اللہ کے نبی علیہ السلام دنیا دے واسطے رحمت بن گیا ہے ہر مخلوق واسطے
رحمت بن گئے لیکن نبی دی پہچان کر نبی دی سنتاں دی پہچان کر انہاں دے اوتے عمل کر یہ کی ہوئے گا اللہ دا شکر ادا ہوئے گا اللہ دی نعمت کھا کے الحمدللہ کیا اللہ تیری شکر تو مینوں دتا کھا کدی مرغی دیکھی جے ٹکڑی دیکھی جے ناری دے اندر پانی پیندی ہے تو کی کرتی ہے دان کوٹ تھلے کر کے تو دان منہ کرتی ہے سری دان لے جانی ہے تو کی کرتی ہے اور کوٹ نہیں لگاندی اللہ کا شکر ادا کر رہی ہے مرغی اللہ ویکھ لیا کر تھلے تو ہم کہتی ہے کوٹ نہیں لگاندی بلکہ اللہ کا شکر ادا کرتی اس واسطے تینوں بھی انہاں نعمتاں ملیاں نے نعمتاں کھا کے تے الحمدللہ کہیا کر اللہ دا شکر ادا کریا کر کھانے دے درمیان خون نہ سنیا کر پارٹیاں آئیاں نے جھوٹ ماریا نے کھا لیا یہ کام چھڑ دے اللہ دا نعمتاں دا شکر صحیح معنی اندر ادا کریا کر یہ اللہ پاک نے انہاں نعمتاں دا تذکرہ کیتا ہے جڑے تینوں مینوں بدل دی توانائی واسطے نے تے اللہ پاک نے ہور نعمتاں بھی اللہ پاک کا قرآن کی سورت کا نام سورت الملک کی سورت الملک کے اندر اللہ پاک پیارے نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بولو اعلان فرمایا پیغمبر رحمت انہاں لوگاں نوں کیا دو کی کہیے فرمایا قل هو الذی انشاکم کیا دو سبحان اللہ قل هو الذی انشاکم وجعل لکم السمع والابصار والافئدہ قلیلا ما تشکرون پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم انہاں لوگاں نوں کیا دو قل هو الذی انشاکم وجعل لکم السمع والابصار والافئدہ قلیلا ما تشکرون حضرت انسان تینوں اللہ پاک نے ماں دے شکر ماں دے رحم دے اندر انتہائی تین قیمتی نعمتاں عطا فرمائیاں انتہائی تین قیمتی نعمتاں انہاں دا ایتھے اللہ پاک تذکرہ فرما رہے نے اللہ پاک فرماندے نے حضرت انسان تینوں ماں دے شکر تے ماں دے رحم دے اندر اللہ پاک فرماندے نے تینوں کان عطا فرمائے کان عطا فرمائے کان اللہ دی نعمت ہے کان اللہ دی نعمت ہے تے قدرت کاملہ دی بہت بڑی نشانی بھی ہے ہائے ہائے مشینری کوئی ہے دنیا جہانیاں آوازاں سننا ہے خطیباں دی آوازاں سننا ہے فرق محسوس کرنا ہے جانور دی آواز سننا ہے پرندے درندے دی آواز سننا ہے تے فرق محسوس کرنا یہ نہیں حضرت انسان تو محسوس کر رہے ہیں ہر چیز دیکھ کے فرق محسوس کر دیے بلی ککڑی دے چوچے ہونا تو ویندی ہے بلی ہے یا کتا ہے تے آواز سن کے بچیاں نوں ڈانٹ لیندی ہے حضرت انسان تینوں کان عطا فرمائے نے دنیا جہانیاں آوازاں سننا ہے لیکن انہاں دے اندر فرق محسوس کرنا ہے دنیا جہان دی آواز سننا ہے لیکن کان کارے واسطے اللہ نے تینوں دتے باپ مسجد صدر خطیب تے پیو حاجی نمازی تے پتر نے ہر وقت ہینڈ فری لائی ہے ہر وقت ہینڈ فری ایک سم کرتا دوسری پھر لا لی کان کا واسطے عطا فرمائے نے کان ہینڈ فری واسطے نہیں عطا کانا دے نال ہینڈ فری سنے گا ساری رات سنے گا 24 گھنٹے سنے گا 12 گھنٹے سنے گا لیکن کرنا دا شکر ادا نہیں ہوئے گا کان دی دے اللہ نے تینوں انہاں دی پوچھو نہیں ایک کرنا دا شکریہ ادا کیویں ہوئے گا کان اللہ دی دتی ہوئی نعمت ہے تے کرنا دے نال محمدیہ مسجد دا ہے محمدی مسجد یا دیگر مسجد دے اذان دی آواز سننا ہے کرنا دے نال اذان سنی ہے تے مؤذن دی اذان دا جواب دیا کر مؤذن کہہ رہے اللہ اکبر اللہ بڑا ہے آیا اودی طرف مؤذن دے کلمات سن کے مؤذن دے کلمات سن کے تے انہاں دا جواب دیا کر اذان دا جواب دیا کر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ مؤذن دی اذان سندا ہے اذان سن کے تے اذان تو بعد سونے حبیب
جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اوتے ایک مرتبہ درود پڑھدا ہے، ایک مرتبہ درود پڑھدا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک ایسے خوش نصیب بندے دے اوتے 10 رحمتاں نازل فرماندے نے، 10 رحمتاں نازل فرماندے نے۔ میں اپنے استاد جی حافظ عبد المنان نور پوری رحمت اللہ علیہ مرد کلندر جتنے لیٹے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمت اللہ کی ساتھ محترم دی قبر نور منور فرمائے۔ حافظ صاحب نے پوچھا میں استاد جی اللہ جڑیاں رحمتاں فرماندے نے دنیا دے دین گے کہ آخرت دے اندر دیں گے؟ فرمایا مولانا دنیا دے اوتے وی رحمتاں کرن گے آخرت دے اندر بھی کرن گے۔ زان سو کے درود پڑھیا ہے، اذان دا جواب دیتا درود پڑھیا ہے تے کرنا دا حق ادا ہوئے گا، کرنا دا شکریہ ادا ہو جائے گا، کرنا دا شکریہ ادا کرنا ہوئے گا۔ کان اللہ دی نعمت ہے، ایک کان بڑی نعمت ہے۔ اے بھائی پٹرول نہ چاہ رہی سی این جی نہ نہیں، یہ ڈیزل پٹرول نہیں چل رہی، سی این جی دے نال نہیں چل رہی، باقی قدرت کاملہ دی بہت بڑی نشانی ہے۔ دنیا جہاں دیاں آوازاں سندا پے انہاں دے اندر فرق محسوس کرتا ہے، مشینری کوئی ہے لیکن فائدے او دے بے شمار نے۔ دنیا جہاں دیاں اللہ پاک دوسری نعمت دا تذکرہ فرما رہے نے، فرمایا حضرت انسان تینوں اللہ نے اکھاں عطا فرمائیاں، اکھ کی ہے پانی دے قطرات نے اکھاں عطا فرمائیاں نے۔ دنیا جہان دیاں چیزاں ویندا ہے، بیت اللہ ویندا ہے تے دل نوں تسکین ہوندی، اطمینان قلب کالے نہ ملدا ہے مومن نوں۔ اطمینان قلب کدا حاصل ہوئے گا؟ جدوں اچھی چیز ویندا ہے، بیت اللہ ویندا ہے، نبی سلطان جناب محمد صلی اللہ علیہ وسلم دے روضے مبارک دی زیارت ویندا ہے تے دل نوں تسکین ہوندی، سکون اطمینان قلب کدے نہ حاصل ہوئے گا؟ اکھاں دے تے جے قسمت چنگی ہوئے مقدر چنگے ہون نا تے فیس بک دی بجائے ایس بک تے بھی کدی یقین کرنا ہے۔ نصیباں دی بات ہے، مقدراں دی بات ہے۔ میں اللہ دا جتنا بھی شکر ادا کرا اس مالک دا تھوڑا ہے، بڑا اللہ دا خاص کرم ہے، بڑا اللہ دا فضل۔ ایسا 52 سال دی ایج دے اندر جامعہ محمدیہ جی ٹی روڈ گجران دا تہاڈے سامنے طالب علم گفتگو کردا ہے پیا بخاری شریف ہر سال اللہ دی توفیق دے نال ماضی کریم دے محدث حافظ عبد المنان نور پوری رحمت اللہ علیہ دی دعا دا سلائے ایسے نکمے بندے بھی خطیب بن جاندے نے، ایسے بندے بھی جڑے ٹرالیاں دے اوتے مزدوری کرن والے، اٹا اتارن والے، اٹا لان والے، ہر وقت کھٹے دے اندر رہن والے، یہ تے اللہ دا خاص فضل ہے۔ ذالک فضل اللہ یؤتی من یشاء بغیر حساب۔ اللہ دا فضل خاص کرم ہے، وہ دی رحمت ہے کہ آپ میں ممبر دے اوتے آپ احباب نو بات و نصیحت سنا رہے ہیں تے اللہ دی توفیق دے نال 2 بیٹے بھی ممبراں تے ہوتے نے۔ یہ اللہ دا فضل ہے، یہ اللہ دا خاص کرم ہے میرے اوتے، میرا کوئی احسان نہیں، میں تے اللہ دا بہت شکر ادا کرنا وا کہ جس مالک نے مینوں محنت مزدوریاں دے اوتوں جامعہ محمدیہ دے اندر داخلہ نصیب فرمایا۔ اج وہ بندہ جڑا ساری عمر وڈیرا ہو گیا ہے کہ اس ٹائم اللہ دے دین دے اودا خادم بنیا پھردا ہے۔ اللہ دا فضل ہے، اللہ دا کرم ہے، اللہ دا احسان ہے۔ ان اکھاں دی اے حدیث ہو کے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا اکھاں دے نال حدیث سندا ہے پڑھدا ہے اونوں ذہن دے اندر محفوظ کردا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے صحیح بخاری دے اندر آکھیا فرمایا اللہ پاک اس بندے دا چہرہ تر و تازہ رکھے، خرم رکھے، خوش رکھے۔ چہرہ تر و تازہ کادے نہ ہوئے گا؟ حدیث سنی ہے، حدیث نو ذہن دے اندر محفوظ کیتا ہے تے زبان تو اگے من ہو ان اگے بیان کیتی ہے۔ اللہ ایسے بندے دے چہرے تے تر و تازہ رکھے۔ اکھاں اللہ دیاں دتیاں نعمتاں نے تے اکھاں دے نال فیس بک پڑھی وینا 24 گھنٹے وینا، لیکن رب کعبہ دی قسم کھا کے کہنا اگر 1-2 گھنٹے اس بک نو دے گا تیرے اوتے ایسا رنگ چلے گا، محمدی رنگ چل جائے گا، پر حقیقت دے اندر تو مومن ہو جائے گا۔ 1-2 گھنٹے گزارا کر کہ
اسے مسجد دے اندر جڑے بندے آندے نے میرا غصہ نہیں لیندا بلڈ ہی نہیں کدی لگتا میں انہاں میں حکیم شمال محمدی ایک نقصہ دس رہا ہے پھر ترجمہ پڑھنا تو شروع کرتے قرآن دا ترجمہ تو شروع کرتے غصہ آٹومیٹک ٹھنڈا ہو جائے گا جب ہمار پڑھنے نا کہ مومن کی صفات کی نے تے مومن چاہتے کیویں نے مومن رہندے کیویں نے تینوں آٹومیٹک سکون ملے گا میں ایتھے بات بیان کرنا شکر ادا کرنا چاہتے ہو اپنی آنکھاں دا تے پھر اینو ترجمے نہ سیکھ لو یہ پیغام ہے میرا ایتھے خطبے دے اندر اے میری دعوت ہے مینوں پیدا کرنے والے رب دی قسم جدوں بینک دے اندر کون سی میں بیت اللہ نہیں کھولی سی بینک دے اندر بینک اکاؤنٹ پسند میرے والد صاحب دے گڈیاں بھی 2000 سن لیکن اللہ کا ایسی کوئی حکمت سی کہ اللہ کا گھر بیت اللہ بھی ہو سکیا جدوں دا اس کتاب واسطے وقف ہویا وا 15 سال ہو گئے مینوں اس کتاب واسطے سکھ دیاں اس کتاب نوں سکھاندیاں واض و نصیحت کردے اس کتاب واسطے جدوں دا میں کوپ ہویا وا اللہ نے 2 دفعہ بیت اللہ بھی وہاں دتا ہے اللہ دا شکر ہے اللہ دا فضل اللہ دا کلمے ساتھی احباب نے کرایا ہے تے حدیث نام دے ایول دے اندر ایک حدیث سنائی ہے تے اگلے نے عمرے تے بھیج دیتا ہے یہ چہرے دیا رہوں گا آپ خدا شکریہ ادا کرنا چاہتے ہو تو قرآن و ترجمے نہ سیکھو قدارہ حدیث سیکھن والے بن جو نبی علیہ السلام دیا دعاواں سیکھن والے بن جو یقیناً دیکھ دیو کچھ حالیاں دے اللہ پاک دروازے کھول دے گا آنے اللہ دے نام فرمانے سارا کوئی ہے جی رشتہ دار نے سارا بندہ محبت کرے گا اگر پر نہ محبت ہے الفت پیار دی دعوت تیسری نعمت کا تذکرہ کرنا چاہنا اللہ پاک فرماندے نے اس آیت کے اندر فرمایا حضرت انسان تے نو دل عطا فرمایا ہے دل عطا دل کی یہ گوشت لوکھڑا ہے مسلسل جاگیا کدے حکم نہ اللہ انسان نو ہتھاں دے اندر خون دی ضرورت ہے اوتھے پہنچا رہے پیروں کے اندر خون کی ضرورت ہے ہاتھ پیر کالے نہ جانے نے دے پریشر خون پہنچا رہا ہوتے گوشت کا جو کھڑا ہے یہ صحیح گل ہے نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ مینوں 2 چیزاں دی حفاظت دی ضمانت دے گا ایک شرم گا تے ایک زبان اور ایک زبان اور ایک جڑی شرمگاہ کی حفاظت دے گا یہ حفاظت کدوں میں کہ جب دل صحیح ہوئے دل صحیح ہوئے گا تو یقیناً زبان کی بھی حفاظت انسان کرے گا تے شرمگاہ کی بھی حفاظت کرے گا تے نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ 2 جبڑیاں دے درمیان تے 2 ٹنگاں دے درمیان شرمگاہ تے زبان دی حفاظت دے گا یا ضمانت دے گا میں محمد ہوں جنت دی ضمانت ادا کر جنت دی ضمانت ملے گی اس واسطے میں بڑی محبت اور پیار دی دعوت محبت اور پیار دی اللہ پاک کا شکر ادا کرنے والے بن جو جدو قرآن حدیث نو اپنے دل دی طرف مائل کرے گا تو یقیناً دل کا شکریہ ادا ہوئے گا آج بڑا آ کر کے مولوی صاحب بیٹھ تھوڑا آج کام نہ ہو جاتا قاری صاحب یہ نہ کہنا کہ مسجد جان نماز تے جے کوئی کہہ رہے ہیں مسجد کے اندر آجو نماز پڑھ لو کہ ہے نوجوان بھائی نوں کہ کہندا کہ قاری صاحب کپڑے پلیز میں کپڑے بدل کے آیا اللہ دی دھرتی تے پلیز نہ رہے پلیز کھا رہا پلیز پی رہا اس واسطے اس بات کو مزاح نہیں سمجھنا باقی اپنے ذہن کے اندر اس بات کو جگہ دے رہی ہے کہ اسی واقعی کے کنارے تو کھلوتے اسی کہے مقام کے اوپر کھلوتے ہیں آج حکمرانہ دے گئے فلاں لوٹ کے کھا گیا فلاں جگہ چور ہے کیا اسی ایماندار ہر بندہ اپنے گریبان دے اندر چا کے کیا اسی ایماندار میں کس مقام کے اوپر کھلوتا ہوں اور کس مقصد واسطے اس اللہ کی ترتیب اتنے لگا مقصد کی سی عبادت
انسان اور جتنا تو اللہ نے پیدا کرنے واسطے کیتا ہے عبادت کرو لیکن اپنا روزگار بھی بناؤ. یہ نہیں کہ روزگار کو اتنی کو ترجیح دو کہ عبادت ہی رہے. دنیا دیا کامیابیاں واسطے بڑے گھنٹے بڑے ٹائم لا رہے لیکن آخرت واسطے ہم بالکل فکر نہیں. اس واسطے اس موقع تے بڑا ہی اہم پیغام لگا کہ شکر ادا کرنے والے بن جو اللہ دیا نعمتاں کھادیاں نے انہاں دا شکر ادا کرو. نعمت اکھ دا شکر ادا کرنے والے بن جو, کان دا شکر ادا کرنے والے بن جو, دل دا شکر ادا کرنے والے بن جو. دل اج مسجد چاہندا دل نہیں کرتا جی مسجد سے مولا صاحب دے مسجد دے اندر پیندا ہی نہیں. رمضان مبارک اینڈ ہو گیا, عید بھی چلی گئی ہے تے رمضان دے اندر پیکے لگے ہیں دکان والے لگے سن اور سودے دے سٹوراں نے لائیاں ہن سیلاں پیپسی دی چینی دی گھیو دی سیلاں لگیاں. او عید مک گئی تے سیلاں مک گئیاں. باٹا والے بھی لائیاں تے کپڑے والے بھی لائیاں, سارا سیلاں لائیاں سن. لیکن میں ایسا پیکٹ نہیں دے کے چلنا جڑا رمضان ہوئے رمضان تو بعد بھی کوئی پیکٹ ختم ہونا نہیں ہونا. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ مسجد دے اندر آندا ہے مسجد دے اندر آندا ہے مسجد دے اندر آن کے پہلی صف دے اوتے نماز پڑھدا ہے پہلی صف دے اوتے نماز پڑھدا ہے تے اللہ دے ملائکہ اللہ دے فرشتے نورانی مخلوق گناہاں تو مبارک او دے واسطے بخشش دی تے رحمت دی دعا کرتے نے. یہ واسطے جڑا پہلی صف دے اندر آن کے سنتا کا. دوسرا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ بیٹھا جماعت کا انتظار کر رہا ہے. جماعت کھڑی ہوئی ہے تے امام دے سجے پاسے کھلوندا ہے. کڑے پاسے سجے پاسے کھلوندا. یہ نہیں کرنا کہ سارے سجے پاسے کھلو, صف نو برابر رکھنا ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا مسجد دے اندر پہلی صف دے اندر نماز پڑھن والا اودے واسطے اللہ دے فرشتے دعا کردے نے بخشش دی رحمت دی مغفرت دی دعا کردے نے. دوسرا وہ بندہ جڑا امام دے سجے پاسے صف دے سجے پاسے کھلوندا ہے اودے واسطے بخشش تے رحمت دی دعا کردے نے. تیسرا وہ خوش نصیب جڑا پیراں دے نال پیر تے کندھے نال کندھا ملا کے کھلوندا ہے. رب کعبہ دی قسم کوئی بندہ یہ نہ سمجھے کہ مولوی صاحب ہاٹے تے پیر ہم کہہ رہے ہیں. میں پیغمبر کی حدیث تہاڈے سامنے سنا رہا. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا پیراں نال پیر تے کندھے نال کندھا ملا کے کھلون والا اللہ دے فرشتے اللہ دے ملائکہ اے واسطے بخشش دی مغفرت دی دعا کردے رہندے نے. کہ اس بعد اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سلام پھر دیئے تے سلام پھر دیئے پہلی صف تے نہیں جاتا اپنی جگہ تے بیٹھا رہتا ہے. جنی دیر تک بیٹھا رہے گا اس جگہ تے بیٹھا رہے گا وضو نہیں ٹوٹے گا. اللہ دے فرشتے ایسے بندے واسطے بخشش دی مغفرت دی دعا کرتے رہیں گے. صف نہیں بدلتی اپنی جگہ تے رہے. اس بعد اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ اپنے مسلمان بھائی دی تباداری کرن جاندا ہے اپنے مسلمان بھرا دا رشتہ دار دا پتہ لین جاندا ہے پتہ لے تباداری کردا ہے. اللہ دے فرشتے او دے واسطے بخشش دی مغفرت دی دعا کرتے رہندے نے. کہ اگے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دے فرشتے بخشش دی مغفرت دی اس بندے واسطے بھی دعا کرتے نے جڑا سحری دے ٹائم اٹھدا ہے سحری کردا ہے. سحری دے ٹائم جو اٹھدے ہو رمضان دے غیر رمضان دے بھی لوگ اٹھدے نے روزے رکھتے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا او دے واسطے بھی اللہ دے ملائکہ فرشتے دعا کرتے نے. اگے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ کثرت نال میرے اوتے درود پڑھدا ہے کثرت نال درود پڑھدا ہے او دے واسطے اللہ دے فرشتے بخشش دی رحمت دی دعا کرتے. اج مولوی قاری شیخ ہر ایک لوگ دعا کہندے نے کرو جی مولوی قاری گناہ دا گناہگار ہو سکے کہ بشر ہے انسان دے ناتے غلطی کتائی کمی ہو جاتی ہے لیکن دعا لینی ہے تے انہاں دی لو جنہاں گناہاں تو مبرہ نے جڑے گناہاں تو مبرہ مخلوق اللہ دی فرشتے انہاں دی دعا لو کہ انہاں دی دعا کدوں ملے گی جدوں تسی مسجد دے اندر آؤ گے مسجد دے اندر دل لاؤ گے مسجد دی طرف رغبت کرو گے
جہان دے 4 دن دی زندگی ہے تے ڈوٹ جانا ہی تے اس واسطے صاحب دل بڑی پیاری ترجمانی کردا تینوں مینوں جوڑدا ہے آندا مٹی تو پانی بنیو آدم علیہ السلام کی تو بنے مٹی تو آدم دی اولاد پانی تو آندا مٹی تو پانی بنیو مڑ جوگ تے جوگوں بوٹی مٹی تو پانی بنیو مڑ جوگ تے جوگوں بوٹی وقت معین شکل مائی دے تے تیری شکل بنی جلوٹی بچہ بن کے تو جگ دے آئیو تے بنی پھرے لنگوٹی پھر شیر جوانا تو بڑھلا ہوئیو پھر شیر جوانا تو بڑھلا ہوئیو تے نہ ٹور سکے بن چھوٹی جو لکھیا سو بول گیا تینوں تے تیری گردن سوک گئی موٹی دنیا تے ضائع کر لیو بندیا دنیا تے ضائع کر لیو بندیا رب آخرت کرے نا کھوٹی چند باتاں آپ کے سامنے خالص کتاب و سنت کی روشنی میں بیان کی ہیں اللہ دے دعائے اللہ پاک میرا بیان کرنا اور آپ کا بات سننا اپنے دربار کے اندر قبول و منظور فرمائے سبحان ربک رب العزت عما یصفون و سلام علی المرسلین والحمد للہ